أيتها النفس المطمئنة ارجعي إلى ربك راضية مرضية فادخلي في عبادي وادخلي جنتی۔ عزیزو بھائیو، دوستو اور بزرگو، سامعین و سامعات، اللہ تعالیٰ دا لکھ لکھ شکر ہے کہ اللہ تعالیٰ نے آج 22واں روزہ رکھن دی توفیق عطا فرمائی ہے، اور دعا ہے کہ اللہ پاک سب بھائیاں بہناں دے روزے اللہ قبول و منظور فرمائے، اور جڑے رہ گئے نے اللہ رکھن دی توفیق نصیب فرمائے۔ میرے بھائیوں، موت ایک ایسی اٹل حقیقت ہے جس نو کوئی بندہ ٹال نہیں سکتا۔ موت ایک ایسی سچائی ہے جس نو کوئی بندہ چٹلا نہیں سکتا۔ موت ایک ایسا پیالہ ہے، ایسا جام ہے جڑا سب نے پینا ہے۔ جڑا بھی دنیا تے آیا ہے اس نے دنیا تو جانا ہی جانا ہے۔ کوئی آلہ ہے، کوئی ادنا ہے، کوئی امیر ہے، کوئی غریب ہے، کوئی نبی ہے، کوئی ولی ہے، کوئی بھی ہے۔ اللہ کریم دے قرآن دا فیصلہ ہے، کل من علیہا فان ویبقى وجہ ربک ذو الجلال والاکرام۔ یہ زمین، آسمان، حجر شجر، ندی نالے، ہواواں فضاواں سب فنا ہو جان گیاں، ہمیشہ رہنے والی ذات اللہ ذو الجلال والاکرام دی ذات۔ کل شیء ہالک الا وجہہ، فرمایا اللہ دا چہرہ ہمیشہ رہے گا۔ تو میرے بھائیوں، میرے بزرگان، میرے جوانوں، موت کیڑا کارے جتھے موت نے پھیرا نہیں پایا۔ اللہ دی ذات نے قرآن مجید دے اندر اپنی ذات دی دلیل دے طور تے موت نو پیش فرمایا ہے کہ ویندے نہیں تسی کہ باپ چلا گیا، ویندے نہیں تسی والدہ چلی گئی، ویندے نہیں تسی اپنے ہتھاں دے نال بھرا نو دفن کیتا، فرمایا پھر بھی رب دا انکار کر دیو۔ کیف تکفرون باللہ کنتم امواتا فاحیاکم ثم یمیتکم ثم یحییکم ثم الیہ ترجعون۔ فرمایا کیویں اللہ دا انکار کر دیو؟ زندگی دینے والا کون ہے؟ تھانوں دنیا تے کلن والا کون ہے؟ اللہ۔ فرمایا اس اللہ نے زندگی دیتی، ثم یمیتکم، پھر ہر ایک نو موت آئے گی، ثم یحییکم، پھر اللہ تمام نو زندہ کرے گا، ثم الیہ ترجعون، پھر ہر بندہ اپنے اللہ دی طرف لٹایا جائے گا۔ تو میرے بھائیوں، موت اللہ کریم نے قرآن چ بار بار فرمایا کل نفس ذائقۃ الموت۔ اللہ کریم نے فرمایا ہر نفس نے موت دا ذائقہ چکھنا ہی چکھنا ہے، کوئی آلہ ہے، کوئی ادنا ہے۔ کل نفس ذائقۃ الموت وانما توفون اجورکم یوم القیامہ فمن زحزح عن النار وادخل الجنۃ فقد فاز وما الحیاۃ الدنیا الا متاع الغرور۔ اللہ کریم نے فرمایا ہر نفس نے، ہر زیرو نے جناب علی موت دا ذائقہ چکھنا ہی چکھنا ہے۔ اللہ کریم دا قرآن آندا ہے تبارک الذی بیدہ الملک وہو علی کل شیء قدیر الذی خلق الموت والحیات لیبلوکم ایکم احسن عملا وہو العزیز الغفور۔ اللہ نے موت نو بنایا ہے، زندگی نو بنایا ہے، لوگوں موت بھی آئے گی۔ ہر بندہ جڑا دنیا تے آیا ہے انہیں جانا ہی جانا ہے، 1000 سال کوئی زندہ رہے دنیا تو جانا ہی جانا ہے۔ اللہ والے، موت ایسی حقیقت ہے، اللہ کریم نے میرے پیارے پیغمبر نو فرمایا سونیا کہہ دیو قل ان صلاتی و نسکی و محیای و مماتی للہ رب العالمین۔ میری زندگی بھی اللہ واسطے، میری موت بھی اللہ واسطے، میرا
جینا بھی اللہ واسطے، میرا جانا بھی اللہ واسطے. اللہ کریم نے فرمایا انک میتون و انہم میتون، سونیا تساں بھی نہیں رہنا تے دشمن بھی زندہ نہیں رہنے. اور لوگو دنیا والے ہو، جے اللہ دے نبی زندہ نہیں رہے تے دنیا دے اوتے کسے بھی زندہ. اللہ کریم دے نبی دیاں بیویاں چلیاں گئیاں، کسے دی گھر والی زندہ نہیں رہنا. جے نبی کائنات دے بیٹے فوت ہوئے تے پھر جناب علی کسے نے نہیں رہنا. جے نبی دیاں بیٹیاں چلیاں گئیاں تے کسے نہیں رہنا. اللہ کریم نے فرمایا سونیا اعلان کر دو وما جعلنا لبشر من قبلک الخلد، تواڈے تو پہلا کوئی انسان زندہ نہیں رہا تے تساں بھی زندہ نہیں رہنا تے دشمن بھی زندہ نہیں رہنے. زندہ رہنے والی ذات کون ہے؟ او الحی لا الہ الا هو فادعوه مخلصین لہ الدین الحمدللہ رب العالمین. ہمیشہ زندہ رہنے والا کون؟ اللہ ہی کلا. نہ نوری نہ ناری نہ حجری نہ شجری نہ روئی نہ موئی نہ شمسی نہ دامی نہ گورے نہ کالے نہ راٹ نہ بڑے بڑے، کوئی نہیں رہے گا، صرف رہے گا تے کون؟ تائی تے شیخ القرآن اللہ پاک سنو اپنی موت یاد کرن دی توفیق عطا فرمائے. نبی کائنات علیہ السلام نے فرمایا بندیاں دے دلاں نو زنگ لگ جاندا ہے. کی لگ جاندا ہے؟ زنگ لگ جاندا ہے. برائیاں کر کلا بران علی قلوبہم ما کانوا یکسبون. انساناں دے دلاں نو زنگ لگ جاندا ہے اور انسان پھر جناب ذکر کرے تے دل نہیں لگدا، نماز پڑھے تے دل نہیں لگدا، دل زنگ لگ چکا ہے. میرے بھائیو حضور نے فرمایا اے دلاں دا زنگ دور کیویں ہوئے گا؟ ایک اللہ دا قرآن پڑھیا کرو اور دوسری اپنی موت نو یاد کریا کرو. موت نو یاد کرو گے دنیا بن جائے گی، موت نو یاد کرو گے آخرت بن جائے گی، موت نو یاد کرو گے تقوی آئے گا، موت نو یاد کرو گے للہیت آئے گی، موت نو یاد کرو گے حرام تو بچ جاؤ گے، موت نو یاد کرو گے اللہ دا ڈر آئے گا، موت نو یاد کرو گے قیامت دا تصور آئے گا، موت نو یاد کرو گے قبر دی سختی یاد آئے گی. اس واسطے فرمایا موت نو یاد کریا کرو، دل صاف ہوندے جان گے. اس واسطے اج دا موضوع ہے کہ موت دے ویلے کی ہونا ہے. اللہ پاک کول دعا جویں آئے خریت نہ لا، اللہ خریت نہ لے جائے. میرے بھائیو آئے سا کلن والے نے کلیا تے آوندیا ماں مل گئی، باپ مل گیا، بہنا مل گئیاں، بھرا مل گئے، شفقت تے پیار کرنے والے مل گئے. دعا کرو جلے جائیے اس لئے بھی اللہ دی رحمت میسر آ جائے، اس لئے بھی اللہ پاک فضل فرما دے. جانا سامنے میں نہیں یقین آندا نا تے کدی کدی قبرستان جایا کرو. انہاں قبراں دے اندر کون پے نے؟ انہاں جناب علی مٹی دے تھلے کون نے؟ تائیں تے میرے شیخ القرآن کیا کر دے، چل ویکھ قبر دیے وادی نو آبادیاں دی بربادی نو، چھڑ دنیا دی غم شادی نو، پڑھو لا الہ الا اللہ. یہ تو کلے ہو گئے او جوڑے نی، کئیاں ماپیاں نے مکھ موڑے نی، اور کئیاں ہتھی پتر اور ٹورے نی. پڑھو لا الہ الا اللہ. اے موت کسے نو نہ او چھوڑ دیجے، چن چن کے کلیاں توڑ دیجے. اے مکھ پیارے عملوں او موڑ دیجے. پڑھو لا الہ الا اللہ. نہ پلی قبر دیاں اوے کندانو، نہ لے کفن دیاں بندانو، چھڑ جانا ہے ساتھیاں سنگانو. پڑھو لا الہ. جانا ہے میں بھی تساں بھی اللہ. اور میرے بھائی کیڑا رہا تھے؟ جناب ابراہیم کدھر گئے؟ جناب موسیٰ کدھر گئے؟ جناب یحییٰ تے جناب یوسف ولگے حسین و جمیل کدھر گئے؟ سید کائنات آمنہ دلال پیکر حسن و جمال جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی موت نو یاد کرو. سیدہ عائشہ صدیقہ طیبہ طاہرہ رضی اللہ تعالی کہندیاں نے اللہ کریم دے پیارے پیغمبر بیمار ہوئے، لوگوں موت دیاں سختیاں بڑیاں سخت نے. اللہ کریم دے پیارے پیغمبر
جگاں دے نبی ساریاں تو آلہ نبی ساریاں تو پیارے نبی اللہ کو دعا کر دے رب انی ان سکرات الموت وغمرات الموت اللہ جلے موت دا وقت آئے اللہ میں محمد دی مدد کری اللہ سختیاں دے ویلے میری مدد کری اور نبی کائنات جڑے رحمت للعالمین نے سراج منیر تے بدر منیر نے والا سوف یوتی کا ربو کا فترضا اتنی شان والا نبی اللہ کو دعا کر دے اللہ جلے موت آئے اللہ میری بھی مدد کری اللہ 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 موت اللہ میری توبہ میرے بھائیو اللہ اللہ اتنی سختیاں ہوندیاں نے کہ نبی کائنات دی بیوی عائشہ صدیقہ طیبہ طاہرہ رضی اللہ تعالی عنہ کہہ رہی نے کہ میں اس تو بعد یہ کہنا چھڑ دیتا کہ کسی نے موت دی سختی نہیں ہوتی سیدہ فاطمہ الزہرا سلام اللہ علیہ رضی اللہ تعالی عنہا کہندیاں لے آج میرے ابا جی نو بڑی تکلیف نبی کائنات اپنا ہاتھ مبارک پیالے دے اندر رکھ دے اور اپنے چہرے تے پھیر دے اللہم بالرفیق الاعلی اللہم بالرفیق الاعلی اللہم بالرفیق الاعلی میرے بھائیو دعا کرو موت آئے تو اللہ ایمان والی نصیب فرمائے میرے بھائیو اللہ کریم نے فرمایا مرنا تے ہے وے تے اللہ کو کیویں دی موت منگیے جناب یوسف علیہ السلام کہندے توفانی مسلم والحقنی بالصالحین اللہ موت دئی تے ایمان والی تے اسلام والی اللہ ساتھ دئی تے نیکاں دا یا ایھا الذین آمنوا اتقوا اللہ حق تقاتہ ولا تموتن الا وانتم مسلمون ایماندارو ڈر جاؤ اللہ کو ڈر جاؤ اور جویں ڈرن دا حق ہے ولا تموتن الا وانتم مسلمون کہ موت آئے تے اسلام تے آئے اے مریا جے تے مسلمان مریا جے اور لوگوں دنیا والے ہو موت دے ویلے نبی کائنات نے فرمایا جلے آخرت دیاں تیاریاں ہوندیاں جلے بندے دی روح قبض ہوندی ہوئے جلے فرشتیاں نے کر کے جکڑیا ہوئے اس لیے اپنے کسے نو اے نہ کیا کرو اے کلمہ پڑھ جدے انکار ہی نہ کر دے نبی پاک نے فرمایا بڑا سختی دا ویلا ہے اس ویلے انج کریا کرو او دے کول اونچی اونچی کلمہ پڑھیا کرو شاید او دی زبان تے اللہ کلمہ جاری فرما دے نبی پاک نے کی فرمایا کہ جدا آخری کلمہ لا الہ الا اللہ ہو گیا داخل الجنہ او جنت چلا جائے گا میرے بھائیو اپنی موت نو یاد رکھو موت آئے گی ہر بندہ تسی سن دے نہیں ویندے نہیں بڑا چودھری ہے بڑا راٹھ ہے بڑا روپیہ ہے بڑی دولت ہے بڑی کوٹھی ہے بڑیاں گڈیاں لے بڑا سٹیٹس ہے بڑا مال و دولت ہے ادھروں اعلان ہویا حضرات فلاں صاحب فوت ہو گیا انا للہ و انا الیہ راج بس لو جی نال ہی تیاریاں شروع ہو گئیاں ادھر جناب علی ٹیلی فون کنے بجے جناب جی اتنے بجے ادھر جناب علی فلانا بھی آ گیا فلانا بھی آ گیا آ تیری دنیا ہے نا مل حیات الدنیا الا متاع الغرور اللہ لوگوں دنیا دا کوئی بھروسہ نہیں جے اج تیرے کول کل دے کول اللہ کریم نے فرمایا ولل آخرۃ خیر لک من الاولی سونیا دنیا دے نالوں آخرت بہتر ہے ول آخرۃ خیر و ابقا اے دنیا جناب علی فانی ہے تے آخرت ہمیشہ رہنے والی ادھر موت آئی سونیا جناب علی کپڑے بھی لا لے جناب علی اگر جناب علی چھاپاں پائیاں نے مدریاں پائیاں لے اے اتار لیاں گئیاں جناب علی کڑیاں پائیاں نے تے لا لیاں اے عورتاں نے زیور پائے نے تے لا لے ان سارا کچھ اتار کے کتے پاتا پرڑے دے یہ ہے تیری دنیا یہ ہے تیرا مال یہ ہے تیری کوٹھی یہ ہے تیری جناب علی مال دولت جناب ادھر سارا کچھ اتار کے غسل دے کے جس دنیا تے بڑا مان کرنے آ جس دنیا دے پیچھے سی پج کے مر چلے ہاں نہ حلال دا پتا نہ حرام دا پتا نہ جناب علی نبی دی سنت دا پتا نہ قرآن دا پتا بس ہائے دنیا ہائے پیسہ ہائے روپیہ ہائے مال ہائے دولت یقین جانیے تواڈے کفن دے وچ ایک جیب بھی اے دیکھے او غسل گل وچ
کفنی چپائیا لے او ویرا تیری ایو ہی کمائیا چھڈ چلے تینوں تیرے اے پینا تے پائیا کسے نے نال جانا نہیں. اللہ کریم دا بندہ پیارے انداز نال ہے او چک لیا منجا طرفی قبراں ول چلیا سارے پرون را قبراں دا ملیا اوے جاندا ہوئے بندہ ویکھو کسے نہیں ٹھلیا مڑ کے کر واپس آنا. کدھر دولت, کدھر گیا روپیہ, کدھر گیا پیسہ, کتنے رہ گیا جناب. ہائے ہائے کر دے سا. ادھر ایک بھائی نے بات سنائی اللہ اللہ موت دے ویلے کی حال ہو پتہ نہیں کی ہونا ہے کی ہونا کتنے وما تدری نفسم بیارزن تموت. کسی کو نہیں پتا اس کی موت کہاں آئے گی, کینوں نہیں پتا کتنے مرے گا, کتنے وقت آئے گا. فیصل آباد کے قریب ایکسیڈنٹ ہویا 11 بندے فوت ہوئے. ہر میت لے گئے, ایک بابا جی رہ گئے. جناب علی بڑا اعلان, بڑا پوچھیا کنا دا نہیں پتہ لگتا. اخیر جناب علی چندہ کٹھا کر کے نا 10 20 30 40 50 کفن لے آندا نو آیا تو آیا جنازہ پڑھایا بابا جی تصویر رکھ لئی. 3 دن بعد بندے آئے اور بیٹے آئے تے آندے لیا یار ویکھیا بابے دے چہرے نو چیخاں نکل گئیاں جناب رون لگ پے. انیاں چیخاں لوکاں کیا کی بنیا کہنے کہ یار بڑا حجرات بلی دھوکھے. انہیں کہا کی گل آندے نے ساڈا باپ جناب بلی 5 مربیاں دا مالک ہے تے کردا کفن بھی نصیب اور نہیں ہویا کیڑی تیری دنیا اے دنیا لی بندی اے بندے دی پر بندہ جانی دنیا دا اے لوگ بنائی اے پھر دینے پر اڈا فانی دنیا دا. اللہ والے تو ہی تے جانا ہے تے میں بھی جانا ہے. اللہ کو دعا کریا کر اجلے جائیے توفانی مسلم اللہ موت اسلام تے آوے اے کلمہ پڑھ دے آوے اللہ دا ذکر کر دے آوے. اللہ والے ان جاوے جویں میرے نبی کائنات نے فرمایا اے موت دے ویلے کی ہوندا ہے. فرمایا نیک بندے برا ابن اعظم کہندے نے ابو ہریرہ کہندے نے مشکات دے اندر دوویں روایتاں اے 1629 تے 1630 ہے. اللہ کریم دے پیارے پیغمبراں دے لے او نیک بندہ متقی بندہ اللہ کو ڈرن والا بندہ اللہ دا حیا کرن والا بندہ اور روزے رکھن والا بندہ اللہ کریم دا پیارا بندہ جلے موت دا ویلا ہوندا ہے اے ملک الموت بھی ہوندا ہے تے ہور فرشتے بھی لے اے دور تک کھڑے ہو جاندے نے جناب علی آلے دوالے بہ جاندے نے تے نبی کائنات نے فرمایا نیک بندہ اوے متقی کیڑا ان المسلمین والمسلمات والمؤمنین والمؤمنات اے ساریاں صفتاں والے بندے اللہ دا ذکر کرنے والے والذاکرین اللہ کثیرا والذاکرات اعد اللہ لهم مغفرۃ واجرا عظیما. اے نیک بندہ فرشتے آئے ملک الموت اور نبی کائنات نے فرمایا انہاں دے کول کفن بھی ہوندا جنت دا, انہاں کول خوشبو ہوندی ہے جنت. اللہم اجعلنا منہم اللہم اجعلنا منہم. اللہ سانو بھی انج کر دے. موت آئے اللہ تیرا ذکر کر دے آئے, موت آئے قرآن پڑھ دے آئے, موت آئے اللہ سجدے دے اندر آئے. اللہ ساڈے ایمان دی پونجی کدے کھو نہ لئی. اس واسطے دعا کرے کو ربنا ربنا لا تزغ قلوبنا بعد إذ هديتنا وهب لنا من لدنك رحمة إنك أنت الوهاب. اللہ سڑا دل استقامت والا بنائی. کیڑے استقامت والے ان الذين قالوا ربنا الله ثم استقاموا تتنزل عليهم الملائكة ألا تخافوا ولا تحزنوا وأبشروا بالجنة التي كنتم توعدون. اللہ استقامت دے, اللہ پکیا رکھی. اللہ جو ایمان دعا کریا کرو ایمان رہے اندر. شیطان دی بڑی کوشش ہے کہ مرن تو پہلا پہلا ایمان چلا جائے, مرن تو پہلا پہلا ایمان چلا جائے. اللہ اللہ. امام ابن جوزی رحمت اللہ علیہ نے ایک مؤذن دا واقعہ لکھا کہ موت دا ویلا کی ہوندا ہے. اللہ کو دعا کرو ایمان تے موت آئے. مؤذن اذاناں پڑھدا ہے, نمازاں پڑھدا ہے, کیونکہ شیطان نے کیا سی فَبِعِزَّتِكَ لَأُغْوِيَنَّهُمْ أَجْمَعِينَ.
اللہ جد تک انہاں دی روح اندر ہے نا ادوں تک میں اپنے دا چلاواں گا، موت دا جناب وقت تک انہاں دا پیچھا کراں گا۔ اللہ اللہ جناب اذانہ پڑھدا ہے، نمازاں پڑھدا ہے۔ ایک دن اذان پڑھن واسطے اوپر چڑھیا، نال سی عیسائیاں دا گھر، لڑکی بڑی خوبصورت، بڑی حسینہ، بڑی جمیلہ، او دے تے نظر پئی، شیطان نے اپنا کام کر دیتا، جناب علی فریفتہ ہو گیا، اخیر انہوں نے گھر چلا گیا۔ جلے انہوں نے گھر گیا تے آندا رشتہ دیو، انہاں کہا تیرا مذہب ہو رہے ساڈا مذہب، تیرا دین ہو رہے ساڈی ملت ہو رہے، جناب علی اسی مسلماناں دے نال نکاح نہیں کردا۔ کہندا ہے جناب علی کیویں مندے ہو؟ کہندے نے اسلام چھڑ دے دین، اسلام چھڑ دے دین چھڑ دے۔ انہیں آکھا بی بی دے مگر دین چھڑیا مرتد ہویا۔ جناب علی انہاں دے گھر چلا گیا، انہاں کہا کل تیرا نکاح کر دیاں گے۔ رات اتے ستا ہے، جناب علی لیٹیا ہے، رات بے خوابی دے اندر اٹھیا، چلدا چلدا او دا جناب علی بنیرا کوئی نہیں، اتوں چھت تو ڈگا، من کا ٹوٹیا، موت بھی آ گئی تے اسلام بھی چلا گیا، مرتد ہو کے مریا، بے دین ہو کے مریا۔ تو میرے بھائیو دین تے استقامت واسطے یا ایھا الذین آمنوا اتقوا اللہ حق تقاتہ ولا تموتن الا وانتم مسلمون کیویں ہوو گے؟ موت اسلام تے کیویں آئے گی جد میرا اٹھنا اسلام، بیٹھنا اسلام، میری معیشت اسلام، میری سوچ اسلام، میری فکر اسلام، میری تہذیب اسلام، میرا تمدن اسلام، میری شادی اسلام، میری غمی اسلام، میری سوچ و فکر جدو ہر چیز اسلام تے ہوئے گی۔ جے تجارت کرے گا تے کا دیتے اسلام تے پھر موت کا دیتے آئے گی؟ آئیے جرا بندہ دین دا ہو جائے پھر موت کا دیتے ہوندی ہے؟ اللہ والے و تواڈے کلمازی قریب دی بات ہے۔ تفسیر القرآن تفسیر پڑھی ہوئے گی علماء نو پتہ ہے، مولانا عبد الرحمان صاحب رحمت اللہ علیہ لاہور والے، اے تواڈے اکابرین، اے موت ہوئے تے انج دی ہوئے، موت آئے تے اس طرح آئے۔ جناب جیڑی بچی جوان ہوئی پہلا حفظ کرایا، جیڑا بچہ حفظ کراؤ، نو گھر چاہی تے حفظ، پوتا ہویا تے حفظ، سارا خاندان کتابت کرنے والے قرآن دی، مکی صورتاں مکے چ بہ کے، مدنی صورتاں مدینے چ بہ کے لکھیاں، تے موت کیویں آئی؟ عشاء دی نماز پڑھن واسطے گئے، اللہ اکبر سجدہ کیتا تے سجدے چ اللہ نے روح پرواز کر لی۔ اور لوگوں دنیا والے ہو جی موت آ اسلام والے دی، اللہ والے دی موت بڑی اعلی ہوندی آ۔ اللہ کریم دے پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا اللہ دے فرشتے آن کے بہ جان لے تے ملک الموت او دی روح کیویں قبض کردا ہے، اللہم اجعلنا منہم۔ اللہ کریم دے پیارے پیغمبر آندے نے انج کر کے جویں مشک اونڈیلی جاندی ہے تے مشک دے وچوں اے پانی دا قطرہ بڑا ایزی دے نال، بڑا آسانی دے نال اے نکل جان لائے تے او دی روح نو کھچیا جان لائے آرام دے نال۔ اللہ والا قرآن کی آن لائے یا ایتھا النفس المطمئنہ ارجعی الی ربک راضیۃ مرضیہ وادخلی فی عبادی وادخلی جنتی۔ اللہ کریم دا قرآن آن لائے جڑے ایماندار او مطمئن لوگ جلے انہاں دی موت دا ویلا ہوندا ہے نا۔ آئیے دوجا مقام اللہ دے قرآن دا، اے سورہ نحل تے 14واں پارہ ہے۔ رب کائنات نے فرمایا میرے پیارے پیغمبر جی اعلان کر دیو تے کہہ دیو اللہ کریم دے بندے اور نیک بندے اور نمازی بندے، اللہ کو ڈرن والے بندے، اللہ کریم نے فرمایا جلے انہاں دی موت دا وقت ہوندا ہے اللہ کریم دے فرشتے سلام علیکم، تواڈے تے اللہ دی اللہ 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 سلام علیکم طبتم، تواڈے تے اللہ دی سلامتی۔ ارجعی چلو چلیے، یہ آندا کدھر چلیے؟ الی ربک راضیۃ مرضیہ، چل اس اللہ وال چل جنوں تو راضی کر لیا ہے۔ نبی کائنات جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا جڑا بندہ صبح دے وقت 3 دفعہ پڑھدا رضیت باللہ ربا وبالاسلام دینا وبمحمد نبیا، اور لوگوں سن لو او دی موت اسلام تے آئے گی، اور قیامت والے دن جدوں اللہ دی ذات نال او دی ملاقات ہوئے گی، اللہ کہن گے تو میرے تے راضی تے میں تیرے تے۔ ایمان تے قائم رہو، پکے رہو، انشاءاللہ دین اسلام تے قرآن پڑھیا کرو۔ آ ویکھو تواڈے شہدرے بیگم کوٹ
قاضی صاحب قاری صاحب قرآن پڑھ دے اے بھی تو موت ہے قرآن پڑھ دے آئے، یہ بھی تو موت ہے کہ سجدے دے اندر آئے۔ اور لوگوں دنیا والے سن لو ایک بریاں بندیاں دی موت ہے، اور بے نمازاں دی موت ہے، اللہ دے جناب علی دشمناں دی موت ہے، اور جڑے ظالم تے دنیا دے تے ظلم کردے نے اللہ فرماندے نے وَلَوْ تَرَىٰ إِذِ الظَّالِمُونَ فِي غَمَرَاتِ الْمَوْتِ وَالْمَلَائِكَةُ بَاسِطُو أَيْدِيهِمْ أَخْرِجُوا أَنفُسَكُمْ الْيَوْمَ تُجْزَوْنَ عَذَابَ الْهُونِ بِمَا كُنتُمْ تَقُولُونَ عَلَى اللَّهِ غَيْرَ الْحَقِّ وَكُنتُمْ عن آیاتہ یستکبرون۔ اللہ فرماندے نے برا بندہ اور ظالم آدمی اور جناب علی شرک کرنے والا اور بے ایمان اور جناب علی حرام کھانے والا فرمایا جلے دی موت ہوندی ہے اللہ کریم دے فرشتے باسطو ایدیہم لمبے لمبے ہاتھ اللہ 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 فرمایا نو مار دینے یضربونا کدی چہرے تے کدی پیچھے کدی جناب ادھر یہ جناب اتنی سختی ہوندی ہے اللہ میری توبہ۔ اس طرح سمجھو کہ جناب اس طرح کر کے مل مل دا کپڑا جویں چاڑی تے پائیے اور انہوں کھچیا جائے تار تار وکھرا ہوندا ہے جناب، اینو اتنی تکلیف ہوندی ہے اے ہی جاندا ہے یا اے دا رب جاندا ہے۔ اللہ کہندے نے فرشتے کہندے کڈ اپنی جان، اور ظالما تو بڑا تکبر کردا سیں، بڑا غرور کردا سیں، بڑی مہمہ کردا سیں، تیری دنیا بڑی سی، تیرے پیچھے پروٹوکول بڑا سی، اج کڈ اپنی جان۔ اللہ میری توبہ، نبی کائنات نے فرمایا اے دی روح کھچی جاندی ہے اور اینو بدبو کپڑے چ لپیٹ لیا جاندا ہے، جتوں جتوں لنگدا جاندا ہے بدبو ہی بدبو، اے برا بندہ بدبو ہی بدبو جناب علی، بری میت بدبو ہی بدبو جناب علی، حتیٰ کہ اللہ کریم دے آسماناں دے قریب جان لیے اے بری بندے دی روح لوگو اللہ کریم دے نبی کائنات نے فرمایا، اللہ فرماندے نے نا اس گندے بندے دی روح واسطے میرے آسماناں دا دروازہ نہیں کھولیا جائے گا، او دی روح نو تو چھوڑ دیتا جاندا ہے اور ادا نام سجین وچ لکھ دیتا جاندا ہے۔ اور نیک بندہ جی روح پہلے قبض ہوئی جتوں گزردی جا رہی ہے خوشبواں دے ہلے آ رہے ہیں، اے کون آ رہا ہے؟ فرشتے دس دینے فلاں ابن فلاں آ رہا ہے، اے نمازی آ رہا ہے، اے غازی آ رہا ہے، اے مجاہد آ رہا ہے، اے رمضان دا روزے دار آ رہا ہے، اے رات دا جاگنے والا آ رہا ہے، اے اللہ کو ڈر کے رونے والا آ رہا ہے۔ فرمایا جتوں جتوں دی روح گزردی جا رہی ہے جناب علی فضاواں معطر ہوندیاں جاندیاں حتیٰ کہ اللہ دے عرش دے تھلے چلا جاندا ہے۔ جناب اللہ کہندے نے اے دا نام علیین چ لکھو اور فرمایا انہوں دوبارہ روح الٹا دیو کیونکہ میرا وعدہ ہے وَمِنْهَا خَلَقْنَاكُمْ وَفِيهَا نُعِيدُكُمْ وَمِنْهَا نُخْرِجُكُمْ تَارَةً أُخْرَى۔ فرمایا انہوں دوبارہ اسی مٹی تو دوبارہ زندہ کران گے۔ تو میرے بھائیو نیک بندے دی روح بڑی آسانی نال اور برے بندے دی روح بڑی مشکل دے نال۔ اب مشاہدات پہ غور کیجئے، میں صحابہ دی گل نہیں کردا، میں تابعین دی گل نہیں کردا، میں تبا تابعین دی کر نہیں کردا، میں تواڈے اکابرین دی گل کرنا۔ مولانا ابراہیم میر سیالکوٹی رحمت اللہ علیہ سارے نو پتہ ہے کہ ماضی قریب دی شخصیت اللہ اللہ، انہاں دی والدہ محترمہ دے دل دی خواہش کہ میرا پتر اللہ کرے قرآن دا حافظ بن جائے۔ ایک دن آندیاں نے یا اللہ کیڑا وہ دن ہوئے گا جدن میرا ابراہیم قرآن دا حافظ ہوئے گا؟ تے ماں نو کہندے اماں جی تسی دعا کرو۔ ہاں ماں نے کیا پتر میں دعا کرنی ہے، صبح والدہ دعا کر دیو، ماں دی دعا لیا کرو۔ یقین جانو ماما دی دعا اتنے پہنچاندی ہے جتے 70 ولیاں دی دعا نہیں پہنچا سکتی۔ ماں دعا کر رہی ہے۔ اور حافظ صاحب رحمت اللہ علیہ کہنے میں پہلا حافظ نہیں سا، عالم صاحب حافظ نہیں سا، میں پارا یاد کیتا اللہ دی سو کہندے نے صبح میری ماں نے دعا کیتی، رات نو مسلے تے میں پہلا پارا یاد کر کے سنا دیتا، دوجا دن ہوا دوجا، تیجا دن ہوا تیجا، چوتھا دن ہوا چوتھا، پنجواں دن چھواں، حتیٰ کہ ادھروں 30 روزے پورے ہو گئے، ادھروں مینوں اللہ نے حافظ قرآن بنا چھڑیا۔ انہاں نوں آپریشن دی لوڑ پئی پینڈس دی، امرتسر چلے گئے، انہاں دی کتاب واضح البیان فی تفسیر ام القرآن، او دے حافظ صاحب نے خود ہی واقعہ لکھا ہے۔ اور ڈاکٹر جڑا سی ہندو ڈاکٹر سی، دا نام سی گیمپت رائے کہندا جی آپریشن ہوئے گا، انہاں کہا جی پھر انہاں کہا جی تانوں بے ہوش کرنا پائے گا۔ باہر مولانا ثناء اللہ امرتسری رحمت اللہ علیہ مناظر اسلام فاتح کا دھیان بھی کھڑے نے،
جناب آندے نے کہ میں باہر آ تے اندر لے گئے. انہیں کہا جی میرے نبی پاک دا حکم ہے جس لے سون لگو منجی تے آؤ تے کیڑی سورت پڑھیا کرو سورہ ملک. تے میں تے سورہ ملک پڑھنی. انہیں کہا بھی 2-4 منتر ہون گے چلو پڑھ لین. جناب ہوتی ہیں وہ پڑھن لگ پے. ڈاکٹر نے جناب دوائی لائی ادو جرنل انتھیزیا دیندے سن. سارا جسم بے ہوش. اے ویکھو اے جو لوگ جنہ دی موت تے ویلے انہاں دی زبان تے اللہ کلمہ جاری کرے گا. جناب علی گنبد رائے کہندا جناب سارا جسم سن سارا جسم بے ہوش. جناب علی سارا جسم بے ہوش تے میں انج کر کے ویکھیا حضرت حافظ صاحب دی زبان حضرت حافظ صاحب دی زبان چلدی پئی ہے. جلے چلدی پئی اللہ مارو مولانا ثناء اللہ عمر سری نو بلایا رحمت اللہ علیہ. ان حضرت جی ویکھو تے صحیح اے کی پہ پڑھ دے لے. انج کر کے کہن لایا حضرت مولانا ثناء اللہ عمر سری کہن لے جناب علی سورت شورا دیاں آیاتاں پڑھ دے پے. تے کہن پدرا ڈاکٹر آندا حضرت جی مینوں اسلام دا بہتا تے نہیں پتا پر اج مینوں پتہ لگا ہے اس بندے دا قرآن نال اتنا پیار ہے اے دی موت دے ویلے وی اے دی زبان تے اللہ دا قرآن ہی جاری ہو جائے گا. قرآن پڑھیا کرو انشاءاللہ قرآن جاری ہوئے گا ذکر جاری ہوئے گا لا الہ الا اللہ جاری ہوئے گا. نبی کائنات جناب محمد کریم صلی اللہ علیہ وسلم دی ایک دعا یاد کر لو. بخاری شریف دے اندر دعا موجود ہے. ہر بھائی یاد کرو اللہ بڑی برکت دے گا. اور نبی پاک علیہ السلام نے فرمایا اگر وہ رات پڑھ کے وضو کر کے رات پڑھ کے جیڑا بندہ سو جائے اور راتوں رات اونوں موت آ جائے تے فرمایا فانت علی فطرہ اللہ پاک تینو اسلام تے دین تے اسلام تے موت نصیب فرمائے گا. صحابی نو دا برا ابن آدم حضور کیڑی دعا فرمایا اگر رات پڑھ کے سویں گا تے راتوں رات اگر موت آئے موت دے چڑکے نہیں لگن گے اے موت دیاں سختیاں نہیں ہون گیا اللہ مدد کرے گا تے موت اسلام فطرت اسلام تے آئے گی. اللہم اسلمت وجہی الیک وفوضت امری الیک والجأت ظہری الیک رغبتا ورحمتا الیک لا ملجا ولا منجا منک الا الیک اللہم آمنت بکتابک الذی انزلت ونبی کلذی ارسلتا. اللہ کریم دے نبی پاک نے فرمایا اے دعا یاد کر لو اور رات نو سون لگیا اے وضو کر کے اپنے دائیں پاسے لیٹ گئے. نبی پاک نے فرمایا دعا پڑھیا کرو اگر رات نو موت آئی تے اللہ اسلام تے موت نصیب کر دے گا. سید الاستغفار پڑھیا کرو اللہم انت ربی لا الہ الا انت خلقتنی وانا عبدک وانا علی عہدک ووعدک ما استطعت. یہ سارا سید الاستغفار آندا ہے. نہیں تے قرآن کرام کو علماء کو یاد کرو. یہ تربیتی جا مہینہ ہے چند دن نے حضور نے فرمایا جیڑا بندہ صبح پڑھے گا اگر صبح تو شام دے درمیان موت آئی تو اللہ اسلام تے موت دے گا. اگر رات پڑھے گا تے رات تو دن درمیان موت آئی تے اللہ پھر بھی اسلام تے موت دے گا. فذکرونی اذکرکم واشکروا لی ولا تکفرون. اللہ دا ذکر زیادہ کریا کرو. جناب تہاڈی زبان تے ذکر ہوئے تاں ہی تے حضرت شیخ القرآن کہندے سن میں پڑھدا رواں قرآن اللہ اس ذکر چ رتب اللسان اللہ اے میری پردیاں نکلے جان اللہ اکھی نور نبی دا چہرہ اے میرے پیر مسافر سوچ ذرا اس جگ تے کو پھیرا اے تو نظر بچا کے اے ٹر چلیے ساڈا اگے سفر لمیرا اے. جانا ہے میں بھی تساں بھی. نبی پاک نے فرمایا لوگو جڑا روزے دے اندر فوت ہوئے گا قیامت نو روزے دار ہی اٹھایا جائے گا. جڑا حج کردا عمرہ کردا احرام بنیا اللہ اللہ لبیک اللہم لبیک لا شریک لک لبیک ان الحمد والنعمہ لک والملک. صحابی فوت ہویا حضور نے فرمایا اے دا سر نہیں ٹپنا کل قیامت نو اٹھے گا اے دا جناب علی زبان دے اوتے وی اے تلبیہ جاری ہوئے گا احرام دی حالت ہی اٹھایا جائے. تو موت آئے تو اسلام تے موت آئے تو نیکی دی موت آئے تو تقوی دی موت آئے تو اللہ دے حیا والی. ایک ڈاکٹر ہے نشتر اسپتال ملتان دا انہیں اپنی روداد لکھی ہے مشاہدات پیش کر رہے ہیں کہ موت دے ویلے کی ہوندا ہے. کہندا ہے ڈاکٹر کہندا کئیاں بندیاں نو جس وقت
موت قریب ہوندی تے میں کن لا کے سندا کہ بھی اے دے زبان تے اس وقت کی الفاظ نے، کی کیفیات نے، کی بول رہا ہے، کی پڑھ رہا ہے. کہندا ایک بندہ آیا، موت آئی جس لے موت دا جھٹکا لگن لگا، میں کن قریب کیتا تے او دی زبان تے ایک ہی لفظ سی، گٹھا 2 روپے دا، گٹھا 4 روپے دا، گٹھا 2 روپے دا، گٹھا 4 روپے دا. میں انہاں لوکاں نوں پوچھیا بھی یہ کی کام کردا سی؟ انہاں کہا ساری زندگی کہاں وڈ کے تے سڑک تے ویچدا سی اور اے ہی آواز لاندا سی، نہ نماز، نہ روزہ، نہ اللہ، نہ رسول، نہ قرآن. اج دی زبان تے وہی لفظ. یار نے میرے بھائیو جو تواڈے ذہن، میرے اپنے عزیز، میرے بھائی، میرے محترم، میرے مامو جان، جناب علی انج کر کے طبیعت بڑی خراب انتہائی زیادہ، حتیٰ کہ چلے گئے ہسپتال دے اندر، ڈاکٹر نے ڈکلیئر کر دیتا کہ یہ ڈیتھ ہو گئی ہے، فوت ہو گئے نے. جناب علی جس لئے انج کر کے باہر لے آ رہے ہیں نا، باہر تے انگوٹھے لگے بنن. ریئلی بات، حقیقی بات، جلے انگوٹھے لگے بنن تے انگوٹھا لگ پیا. جلے انگوٹھا انہاں کا ڈاکٹر کہندا زندہ جے، جلدی لے کے اندر آئے، پھر ماسک لگایا، آکسیجن پھر پمپ کیتا، دل چل گیا، اللہ نے صحت دیتی. تے مینوں انہاں دسیا، اللہ انہاں تے کروڑا رحمتاں فرمائے. کہنے لگے قاری صاحب جس لئے میری حالت سی نا تے میری زبان تے ایک کوئی دعا سی، اللہم اغفر لی ورحمنی وجبرنی واہدنی وعافنی ورزقنی ورا. کہندے میں جدوں دی حدیث پڑھی نا، ایک صحابی آیا نبی پاک نو، کہندا حضور کوئی ذکر دس دیو. حضور نے فرمایا پڑھیا کر لا الہ الا اللہ وحدہ لا شریک لہ لہ الملک و لہ الحمد وہو علی کل شیء قدیر. تے نبی پاک دا صحابیاں نے سنا ہے تے اللہ واسطے تے میرے واسطے. آپ نے دعا مسلم دے اندر اے دعا سکھائی، اے پڑھیا کر. آندا یار ادن دی میں شروع کیتی، یقین جانو جس لئے مینوں تکلیف سی، میری پریشانی دی حالم سی، میرا حالات بڑے دیگر گو سن، مینوں انج سی جے موت آئی تے میری زبان تے میری آواز نکل نہیں سی رہی، اور انج سی جے میرا گلا کٹیا جا رہا ہے، لیکن میری زبان چل رہی سی اور میرا کان محسوس کردا پیا سی کہ میری زبان تے دعا جاری سی. تو میرے بھائیو موت دیاں سختیاں بڑیاں نے. موت دے وقت دعا کریا کرو کہ اللہ پاک موت تو پہلے توبہ دی توفیق نصیب فرمائے اور اللہ سانو گناہاں دی معافی نصیب فرما دے. کیوں بھئی اے گناہاں دا معافی دا مہینہ ہے کہ نہیں؟ نبی پاک نے کی فرمایا؟ پہلی سیڑھی تے پیر رکھیا تے کیا کیا، دوجی تے سیڑھی تے پیر رکھیا تے کیا کیا، پھر تیجی سیڑھی تے پیر رکھیا تے کیا کیا. صحابہ نے پوچھا ہے کہ فرمایا اج دی زندگی چ رمضان آیا، دریا رحمت دا بہ رہا ہے، اللہ دا فضل آ رہا ہے. اللہ کریم نے فرمایا وساریعوا الی مغفرۃ من ربکم وجنۃ عرضها السماوات والارض اعدت للمتقین. آ جاؤ رحمت دے دروازے کھل گئے، اے معافیاں دے دروازے کھل گئے، معافی لے لو، رحمت لے لو، استغفار کر لو. جناب علی اللہ دے پیارے پیغمبر صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ میں دیہاڑی دے اندر حالاں کوئی گناہ نہیں، کنی بار استغفار کر دے. ایک حدیث 70 دفعہ، دوجی حدیث 100 دفعہ. اسی کنی باری کرنے استغفار؟ اللہ. تو میرے بھائیو کثرت نہ استغفار کریا کرو، انشاءاللہ موت آئے گی تو استغفار تے آئے گی. افضل الذکر لا الہ الا اللہ. یہ ذکر کریا کرو، موت ذکر تے آئے گی. قرآن پڑھیا کرو، موت قرآن تے آئے گی. اللہ دے نام نو زیادہ یاد کریا کرو، درود پڑھیا کرو، انشاءاللہ موت نیکی دے رستے تے آئے گی. اللہ پاک مینوں اور تانوں، میری طبیعت بڑی ناساز سی لیکن سیف اللہ پائی دا حکم سی، اس واسطے میں حاضر ہو گیا. دعا کرو اللہ تانوں بھی صحت دے تے اللہ مینوں بھی صحت دے. تے میں تواڈے کول اج دعا کرانی انشاءاللہ. کرو گے کہ نہیں انشاءاللہ؟ مینوں ڈاکٹراں کہا بھی تیرا بائی پاس ہونا، انجیوگرافی ہوئی ہے، انہاں کہا بھی بائی پاس کرا لے. تے میں کہ حالے روزے تے کڈ لئیے. ہاں جی، تے اللہ پاک شاید تہاڈی دعا نال اللہ پاک انج ہی ٹھیک کر دے.